بھائی تھوڑا سویا ہاں جی مہربانی شکریہ شیر اشتیاق صاحب انتہائی شکریہ ادا کرے گا چاچا بکار صاحب مہربانی جی کبڈی پائے گا تیلا ارائی سرگوتی دی دھرتی اے اور سچ کے پترا ہاں جی ادھر کدے مران کدے میرے واسطے 500 روپے استاد ٹیم چوہدری صاحب مہربانی شکریہ ادھر نے بڑے نے کبڈی کھلوائے گا گجرینا ارائی اے سامنے تیلے رائی دی کبڈی ہے اے ادھر دیکھنا پے گا کیڑا جاپی کرے گا ٹرائی میں چار جاپی چوہاں دے وچوں اے آو دیکھنا پے گا کدی سچے کدی کھپے بسم اللہ بھیا رے بھیا بھیا رے بھیا مار ادی ہاں جی ساری ہائے مار ادی مناس پہ بسم اللہ بسم اللہ صاحب کو رسالت لایا ہو جی چل دی رائی دا پوت بھیا بھیا ہائے بھیا ہائے مار ادی رے ہائے ادی ہائے ہائے ادی ہائے ہاں جی جی پوائنٹ لیڈر کے کھاتے اگلی کبڈی کون واسطے چل پی آ گیا منڈا تیلا ارائی لو سامنے کی کبڈی پئی ہے ارائی دے پت دی ادھر نے بڑے نے چار جاپی لگے نے چوہاں دے وچوں ایک کیڑا جاپی کرے گا ٹرائی لو تیلا ارائی کی کبڈی پئی ہے دیکھنا پئے گا پاکستان آرمی نے چلنے کے بڑے دا ہاں جی ادھر نے چوہان سے تیو صاحب سجاد منظور چار صاحب اور چاچا منیر صاحب ابو صاحب مہربانی ہے اے میرے دین عجیب مار کاشی جی بہت اعلی زبر اوئے چنڈا والا پلیئر کوئی گل نہیں ارائی دا پت لو سامنے کبڈی پائے گا اوتے سارا وچ چاندی سلیارا انٹرنیشنل کبڈی پہ پوری اچ سارے دا پیا نال سارا وچ مبارک علی سرگوتی دی دھرتی دا سپر سٹار مبارک علی جی کبڈی ویکھ کے اوتر دے بڑے صدقے او چاپی دا تابع کرایا ایتھے